انشاءاللہ مسلمان بھائیو سویرے تو عید دین تر پویں گا سویرے تو بہن نو سوٹ نواں دین تر پے اللہ دے فضل نال کہہ رہا ہے میرے مالک نے اج تیری دنیا بدل دینی تیرے دل دی دنیا دھو دینی ہے آندی ہے میں ساتے نو لاڈ لڈائے اما دودھ پلا وے چھم چھم روے نبی پیارا جدو گلاں یاد کرا وے آندی تو بن گیا اج پیر پیران دا تے پایا شان چہرہ پکڑ لیا دس صحاب تیرے آنے اج قوم قبیلہ میرا میں پردیسن دور دراڈی اج اللہ میل کرا میرے نبی دیاں اکھاں روئی جان صحابہ پریشان انج کالی کملی اتاری ہے میرے التحان کرو ذرا انج کالی کملی اتاری او تیرے کول تے پیسے ہوندیاں بھی بہناں دے سر ننگے او تیرے کول تے لکھاں ہوندیاں بھی بہناں دیاں چھتاں چوندیاں نے او تیرے کول تے لکھاں ہوندے بھی بہناں دیاں تیاں رولدیاں نے او تیرے کول کروڑاں ہوندیاں بھی بھراواں تے بچیاں دے چنگے لباس نہیں بہناں دیاں تیاں دے سر چٹے ہو گئے تیریاں کوٹھیاں کس کم دیاں تیرے لکھاں کس کم دے او میرے نبی نے کالی چادر اتاری انج بہن دے پیراں تل اجے کلمہ نہیں پڑھیا سنو ذرا انج چادر وچھائی بہن تے یاراں نفرت کیتی سونیا غیر مذہب دی مائی فرمایا تسی نہیں جاندے کون ہے انج فرمایا بہن ایتھے بیٹھ میرے نبی آندے تسی نہیں جاندے کون ہے آندے تیندی سی چیماں لوری واہ کاری عبدالحفیظ فیصلہ آبادی اللہ تیری قبر نو نور نہ منور فرما دے تو رمضان تے مہینے چ جدائیاں دے گیا ہے مینوں شعر یاد آ گیا ہے سہ سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھا پیاں جنہ باجو چٹ نہیں سی لنگدا او شکلاں یاد کیوں بھی اباب دا ابا کدی یہ ساری کرنا ہے کنے دن ہو گئے پہلے روزے کدی افطاری کر مینوں رساں دا پیگڑ پڑھائے وہ جاوا دی بیکری دے مالکا مینوں گھر بلایا او رس میں کھادے تے مینوں انہاں اپنے گھر بلایا کہ تسی ساڈی بیکری دی تعریف کیتی ہے پر انہوں پتہ نہیں اے پتہ دسن والا تے اج قبراں چ جا ستا ہے مینوں شعر کیوں نہ یاد آیا چھڈ پنجرے اڈ شہباز گئے پائی عواب دے باپ دا کچن بھی موجود ہے بیڈ بھی موجود ہے اس کچن چ لیا کے پتران دے لار لڈان والا باپ موجود نہیں بھائی نہیں تو قسمت والا ہے تو اپنے بچیاں دیاں خوشیاں ویکھدا پیا ہے اے بھائی آصف تے طارق ہر خوشی تے رون کرنگے جدو اس پتر دا چہرہ ویکھن کر میرا یار سید زاہد حسین شاہ ایتھے جناب جی رحمان گارڈن چ رئیس ادریس فروخی صاحب جان دے او دی بیوی نو کینسر ہویا بچے نکے نکے روندے ماما ہمیں چھوڑ کر نہ جانا ماں نہ چمبڑ جا ماما ہمیں چھوڑ کر نہ لے پتر حذیفہ مدنی اوہ پتر ان چھڑ گئی اماں ہمیشہ واسطے آدھا سی ماما مجھے چھوڑ کر نہ جانا پر اسرائیل قدم ویکھدا تیرے لفظ اوہ حذیفہ پتر تیرے قدم لفظ ویکھدا ہے ماما مجھے چھوڑ کر نہ جانا نہیں موت کسے نو چھوڑ دیجئے میرے یار دے مکان وک گئے کہ میرے زیفہ دی ماں بچ جاوے میرے یوسف دی ماں بچ جاوے اور بندے تو مکان لا دیتے اور بندے تو دکانہ بیچ کے لا دیتے پر اسرائیل نو کون سمجھاوے بے نیاز نو کون ڈکے
نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے حوالوں موڑ دیجے اتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپے آپائے بچھوڑے نے ایس مجمع چ کئی یتیم بیٹھے نے کئی مسکین بیٹھے نے کئی ماں بھی توڑی بیٹھے نے کئی باپ بھی توڑی بیٹھے اسی 5 بھرا 3 بھینا پر ایک دیاں بھی بابے خوشیاں نہیں ویکھیاں اسی سارے چھوٹے چھوٹے یتیم ہوئے ایک کدوں ویکھ دی یہ نہیں ویکھ دی اللہ اس میری بہن دی قبر نور نہ منور فرمائے اللہ حذیفہ نو صبر عطا فرمائے میں رو پیا کیوں میرے سامنے کہتا ماما ہمیں چھوڑ کر نہ جانا گلے لگ جانا ماما پر اس کو کیا پتا ہے میری ماں نو کینسر بیماریوں لگی ہے جڑی دن با دن موت دے قریب لے جا رہی ہے اے لفظ بڑے مینوں کہنا انہیں کہنا مدنی صاحب میرے حذیفہ نو پیار دینا رج کے اس میری بہن نے مینوں بھرا بنایا اور میں ایڈی صابرہ بی بی نہیں ویکھی کینسر دے مرض چ بھی کہندی الحمدللہ میں پر اللہ تے راضی ہوں میں تو صرف بہن بنائی ہے تینا رو رہے ہیں تے جڑا حذیفہ پتر چھاتی تے لیٹ کے آندا ماما میں چھوڑ کر نہ جانا کتوں لباں گے تین ماں دس کتوں لباں گے چھڈ کے تر گے ساتھ سارے کل بہ کے روئیے داغ چھوڑے والا مائے ہنجواں دے نال توئیے کنوں سنائیے دل دیاں ہاواں دس جاندے کتے ماں دس کتوں لباں گے تین ماں دس کتوں لباں گے چھڈ کے تورے اے بچہ ویکھنا ہوئے نا میرا چینل ہی مولانا ناصر مدنی چینل یوٹیوب تے او دے وچ لکھ لوی کہ بچہ رو پڑا ماں کی شان سن کر اینا رویا جے ماں زندہ سی تے اینا رویا ایڈا کو بچہ حذیفہ مدنی تے اج تے میرا ماں ٹر گئی ہے نا اے گل بڑی وڈی کر لگا وے میرا سب کہندے نے ماں سنواں تو وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کفنی پائی ہو کے پر روئے کی سوچیا سے کی ہویا ہن کس نو دوش دیا دس کتوں لباں گے تین ماں دس کتوں لب اور بھرا قبر چلاؤنے سوکھے بہنا قبر چلاؤنیاں سوکھیاں پر جنہ ہتھاں تے لوریاں نہیں آن اس ماں نو کفن دیاں 3 بنداں چ بند کر کے جدوں پتر قبر چ اتار دینے یا پتر جاندا یا رب جاندا ہے اما جنہیں کدی مینوں مٹی لگن نہیں دتی اج میں کیویں مٹھ بھر کے پاؤں ادھر بھرا کہندے نے ٹائم بدل لا پرجائیاں کہندیاں سی تیریاں نوکر نہیں لگیاں ادھر پتر کہندے نے لے مائے سویڑا ونڈیا لے مائے سویڑا ونڈیا اے خوشیاں دا کھیڑا ونڈیا کھیت بنا اسا سارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے آیا پانی رل مل
تے وچھڑے نہ مر جائیے جا دنیا تے ممتا وسدی جا میرے رب دا نام دس کتوں لباں گے تینوں ماں دس کتوں لباں گے ماں پیاری ماں میری ماں ہی نہیں تو جنت سساڈی تیرے نال پرہیت سداڈی جدوں تک تائی پردا ساتھ خشکی ٹھنڈی چھاں دس کتوں لباں گے تینوں ماں حضرت عیسیٰ علیہ السلام گزرے واپس آئے بے نیاز دا دربار لگائے مولا آواز آئی میرے عیسیٰ بول رولا رب کریم دا محبوب بھی ہے رسول بھی ہے اللہ دیا نشانیاں چو نشانی بھی ہے حضرت عیسیٰ علیہ السلام روح اللہ ہے وقت دا نبی ہے رسول بھی ہے نبی بھی ہے اللہ دیا نشانیاں چو نشانی ہے وہ نبی کہنے مولا میں قبر تو گزریا قبر چی اگ بلدی پئی سی واپس آیا قبر جنت دا باغ تیریاں تو جانے حضرت عیسیٰ علیہ السلام نے مولا تیریاں تو ہی جان سکتا ہے جاندہ لنگے ہیں قبر چاگ بلدی پئی ہے واپس آیا ہے تے قبر جنت دا باغ فرمایا میرے عیسیٰ جدو بندہ دنیا تو گیا دوست کی سی عذاب دا مستحق سی انہیں مر لگیا بیوی نو نصیحت کی تھی جب میں مر جاواں بچہ پیدا ہوئے بچی پیدا ہوئے انہوں دین دا علم سکھا دیوی اللہ دیا نبیاں اے میرے رسولہ اے روح اللہ اے بچہ پیدا مرن تو بعد ہویا بیوی نے نصیحت یاد رکھی بچہ چلن دا قابل ہو گیا بیوی انگل لا کے مدرسے چھڈ آئی اج پہلا دن سی انہیں اپنے خاوند دی نصیحت عمل کیتا میرا دین سکھان واسطے درس چھڈ آئی ہے میں اج دی قبر جنت دا باغ بنا دیتی ہے اجے پڑھیا نہیں نعیم دے پتر تے پڑھ گئے نے صرف مدرسے پہلا قدم رکھیا ہے